16 मार्च इमाम बारगाह वाली करबला कोटला हाजी शाह जवार मलिक नसीर हुसैन भुट्टे को सलाना मजलिस अदा होसी जिंद विच 15 मिनट दे बाद बाकी सर पढ़ सर 10-15 मिनट दे बाद अच्छा ठीक है सही हुक्म मिले भी 10-12 मिनट दे बाद जनाब जकी जैगम आबाद जकी साहब वो पढ़ सर अच्छा सही तो साहब काबू करने ना उन लोग बीवी आ गए दुआ बरा इमाम जमान नाम बिस्मिल्लाह रहमान रहीम اللهم كن لوليك حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معنا حتى تسكن مرضك وتمتع فيها طويلا دعاء مالك الله عبادت قبول فرمائے بانیان دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے ذکر دے صدقہ مالک انہاں دی قبر تے رحمت فرمائے جو مومنین بیمار ہیں مالک اللہ انہاں دی شفا کاملہ عطا فرمائے امام زمانہ دا جال ظہور ہوئے اللہم صلی علی محمد و علی محمد امام زمانہ دی آمد و سلامتی دے صلوات پڑھو اکھا بند کر کے سر جھکا کے پاک بی بی دی عظمت تے بلند صلوات مدینے دا شہر علی دی مریم مزاج دی بھرا کروندا ڈٹھے راج رونی ہے میری سین بی بیاں دی حسین مدینہ میرے نانے دا امن دا شہر کیوں کھڑا رونا ہے بی بی آن دیئے میں جان دیا دیکھو اماں اوکھا پلین دی رہیے تیرا ایک وال ترٹ پویا سارا سارا ڈی رون دی آئی کیوں کھڑا رون دائے غریب بھین دا سر چمکے اندے آلیا نانے دا دین بیمار دین بچامنے اور رت آگئیے بی بی آن دی حسین میں تیرے مشن دیا دیم بھائی والا بھین میں کو دسا دین بچامن دا خرچہ کتنے دین بچامن دے میدان کتنے غریب رنے بین دا سر چمکے دے آلیا دو میدانین اللہ درجات بلند کرے میرے استادے وہ پڑھ دے اندیان بی بی آن دی حسین دو زمانے دے امام وضاحت کر ہن کیڑے کیڑے میدان راج رنے اکبر دا بابا بین دا سر چمکے دے آلیا دو میدانین بی بی آن دی اکیڑے کیڑے غریب آن دے ایک میدان دے نا کربلا اے بے میدان دے نا شام بی بی آن دی کربلا کیا کرنا شام غریب آن دے کربلا باب دے سجدہ دیونے پترہ دے بھراو دے لہو نال دین بچامنے بی بی آن دی شام کیا کرنا غریب آن دے شرابی نال بولنے نروار دیونے نیم باب دا خطبہ پڑھنے بی بی آن دی حسین کربلا دا میدان جانے تو جان شمر دیا تیرا ضربہ جانے تو جان بی بی آن دی تیرے نال وعدہ کریں دیا دو بھیڑی دا درمیان کھلو کے تیریا ضربہ گنسا بی بی آن دی شام جانے بازار جانے نمائے جانا بی بی آن دی بازار جانے نمائے لین دی جانا یہ ہون جناب دے سامنے سید الزاکرین قبلہ سید بلال حسین شاہ صاحب پردہ پر انہوں دے بازار کریل بایت عارف باز نجم اگر زیغم عباس زکی صاحب منبر تے آگئے تو بتو خطاب کر سن دعا امام زمانہ علیہ السلام صلوات و قوم صلوات پڑھو آل محمد ذات